اس ویڈیو دے وچ اسی پنجاب دی اک پنجاب پولیس جیہڑی اے، اوہدے بارے گل کراں گے کہ پنجاب پولیس اک جگہ تے ناکا لا کے کھڑی سی تے اک بندہ، اوہنوں اوہناں نے ٹھالیا، اوہدی تلاشی لئی، اوہدیاں جیباں پھرولیاں تے اوس توں بعد اوہنوں تنگ شنگ کیتا۔ کدی اوہنوں کہیا تیرے کول ہیلمٹ کوئی نئیں، کدی شیشے کوئی نئیں، کدی لائسنس کوئی نئیں، کدی کجھ کوئی نئیں۔ فائنلی اوہنوں ایہہ کہیا کہ توں تھانے جا کے مکنا اے کہ ایتھے ای مک مکا کر دئیے، تے اوس بندے نے اوتھے ای مک مکا کر لیا۔ جدوں مک مکا کر لیا تے اوہ پولیس والے اوہدے نال ہس کے ایویں بولی جاون جیویں اوہدے بیلی نیں۔ تے اوہنوں اوہناں نے فائنلی ایہہ کہہ چھڈیا کہ ساڈا بندہ فلانے پنڈ لاہ کے آ جا۔ تے جیہنوں اوہناں نے ناکے تے ٹھالیا، اوہ اک شاعر سی، اور اوس شاعر نے ایہہ سارے واقعے نوں اپنی نظم دے راہیں پرو دتا۔ اور اوس شاعر دا ناں اے علی زلفی۔ علی زلفی دی ایہہ نظم اے جیہڑی میں اج تہانوں پیش کرن جا رہیا۔ اگر میرے چینل تے تسی نویں ہو تے میرے چینل نوں سبسکرائب کر لوو، کیونکہ تہاڈا اک سبسکرائب مینوں موٹیویٹ کردا اے کہ میں ایویں دیاں ویڈیو بناتا رہواں تہاڈے واسطے۔ تے چلنے آں جی، اسی اپنی نظم نوں شروع کرنے آں۔ اوہ بڑی مزاحیہ نظم اے، تسی بڑا انجوائے کرو گے اوہدے نال۔ میں آیا ہتھ سپاہیاں دے، اک شہری پینڈو پائیاں دے۔ مینوں پچھیا کتھے رہندے ہو، کیہڑے سجناں وچ پیندے ہو؟ مینوں پچھیا کتھے رہندے ہو، کیہڑے سجناں وچ پیندے ہو؟ کی تہاڈا کھانا پینا اے، تہانوں لگدا کیہڑا تھانا اے؟ مینوں ویکھن وانگ قصائیاں دے، میں ہتھ آیا سپاہیاں دے، اک شہری پینڈو پائیاں دے۔ میں ویکھاں وانگر بالاں دے، کی دیواں جواب سوالاں دے؟ میں ویکھاں وانگر بالاں دے، کی دیاں جواب سوالاں دے؟ میں کہیا میں کم جتیاں دے کرنا واں، کم خوشیاں دے بھرنا واں۔ اوہ پتے پچھن پھر بائیاں دے، میں آیا ہتھ سپاہیاں دے، اک شہری پینڈو پائیاں دے۔ منہ نال سرائیکی بولدے سی، ہتھاں نال جیباں پھرولدے سی۔ منہ نال سرائیکی بولدے سی، ہتھاں نال جیباں پھرولدے سن۔ سگرٹاں دی ڈبی کھولدے سی، رب جانے اوہ کی ٹولدے سی۔ نالے کی کہہ رہے سن؟ نالے کہندے، اسی کھڑے آں راکھے راہیاں دے، میں آیا ہتھ سپاہیاں دے، اک شہری پینڈو پائیاں دے۔ اک پولیس والا بڑے ٹور نال بولیا، ساڈے نال چلنا تھانے آ یا ایتھے ای مک مکانے آ؟ ساڈا افسر بہتا کوڑا اے، اوہنے جاندے ای کرنا چوڑا اے۔ ساڈا افسر بہتا کوڑا اے، اوہنے جا کے کرنا چوڑا اے۔ اسی مٹھے وانگ حلوائیاں دے، میں آیا ہتھ سپاہیاں دے، اک شہری پینڈو پائیاں دے۔ شاعر نے اوہناں نوں کہیا، باتاں بجھن والیاں پاندے ہو، سمجھے نوں کی سمجھاندے ہو؟ باتاں بجھن والیاں پاندے ہو، کی سمجھے ہوئے نوں سمجھاندے ہو؟ کی میرے کولوں لینا جے، کی حصہ پتی پینا جے؟ سناں ڈھول وجدے برائیاں دے، میں آیا ہتھ سپاہیاں دے، اک شہری پینڈو پائیاں دے۔ پھر میں اوہناں نوں جو دتا، نال دیاں نوں اوہنے اوہ دتا۔ منہ پے گیا لونی قلفی نوں، ہن چھڈنا پے گیا زلفی نوں۔ لبوں بوتل نال خطائیاں دے، میں آیا ہتھ سپاہیاں دے، اک شہری بھائی پینڈو پائیاں دے۔ اگر آپ اس چینل کے ساتھ جڑے ہیں تو یہ آپ کو پنجابی میں انٹرٹین کرتا رہے گا۔ بہت شکریہ۔